زبردستی علی والا نہ بانٹ اچھا مائیں بھائی بھی گال کرنا چاہ تاکہ رہیں ہر جائے کو دیکھ کے رہیں تمہیں کو ویلا یاد آ گیا نا او لوٹ پئی نا تے مظلوم کربلا دی لاش تے لوٹ پئی کوئی امامہ لہا گیا کوئی کرتا لہا گیا غور کریں تے جلے لاش پئی نا مظلوم کربلا دی بھائی اتنا لفظ آکھاں کربلا دی ریت دے کوئی لٹن جو ہے نا کہ اون ڈٹھے حسین مولا دے جیڑی پوچھتے نا اون دے تے کالے نشان ہوں کہ یار یہ تلواراں دے زخم ہی نہیں نیزیاں دے زخم بھی نہیں حاجی صاحب پتھراں دے زخم بھی نہیں یہ زخم ہن کی ہیں بس اپنے آپ کو آدھے ہر بندہ نہیں دا سنگدا ایندہ بچڑا زین العابدین دا سنگدا ان قدم چاہیز ہائیں مصیبت لمحے علی زین العابدین دے قریب گئے دیکھ اگر تیرے باپ دی لاش کی ٹیمی بڑی تیرے نانے دے کلمہ پڑھنا لیا نا بے ادبی کی تھی ہے پوچھنا ہے چاہنا حسین مولا دی پوچھتے اقدس تے میں کوئی نیلے تے کالے داغ دسیں ڈٹھن دسا سکتا ہے جو یہ نیلے تے کالے داغ کی ہے رو پہ تیرا امام علی زین العابدین علیہ السلام دیکھ کے فرمائے نے میرا بابا غریبہ نال بڑی محبت رکھدا یتیمہ نال بڑی محبت رکھدا بے وگان نال بڑی محبت رکھدا وہ جیندہ دنیا تے کوئی نہ ہوئے آنا میرا بابا کو تسلیاں دے رہا کیا کریں دا فرمائے نے عشاء دی نماز پڑھن تو بعد جب تک میرا بابا زندہ رہے مسلط اٹھیاں اپنی پشتے درہم و دینار روٹیاں چاہت رہیں غریباں یتیماں مسکیناں اور بے وقان دے دروازیاں تک پہنچیں دا ان آپ دی جائیں تو تے اسا مولا امام حسین دی سیرت عمل کریں دے پائیں بدیو جی مجلس ہوئے تو ساتھ آگے یار دور مجلس ہے یہ جنت ہی منجنا چاہنے نا اپنے آپ کو آدھی بنا